امام ابو حنیفہ رحمت اللہ علیہ رمضان شریف دے اندر آپ 71 قرآن پڑھ دے سن. کنے تسی بولے ہی نہیں. روزانہ تراویہ چ ایک قرآن، یعنی رات نو ایک قرآن تے ویسے ہی پڑھ دے ساری زندگی. پورے رمضان شریف تراویہ چ بھی ایک قرآن 30 ہو گئے تے ایک ہی ہو گئے 31. ایک قرآن دن نو پڑھ دے سن. ایک 8 تے جتھے جتھے وچ نمازاں دا دل کردا پھر پورا قرآن پڑھی جاندے نے. کم و بیش 61 قرآن تے پکے پڑھ دے سن رمضان شریف وچ. میں کتاباں چ پڑھیا ہے کہ جس جگہ حضرت امام ابو حنیفہ دا وصال ہویا سی نا، جتھے آپ فوت ہوئے سن، اتنے بیٹھ کے آپ نے زندگی چ 6000 مرتبہ قرآن پاک پڑھیا سی. اسی انہاں بابیاں نوں ماننے یار، بولو سبحان اللہ. اسی دین دے باغیاں نوں نہیں ماندے، اسی بابے انہاں دا ذکر کرنے ہیں جڑے ساری ساری رات قرآن پڑھنے والے، دن روزہ رکھ کے قیام کرنے والے، ساری رات رب دا کلام پڑھنے والے. اسی انہاں بابیاں دے منن والے ہاں. تے انہاں بابیاں نے جڑی رب دی پہچان کرائی، وہ اصل پہچان کرائی کہ رب کیڑا ہے. میری ملت دے نوجوانوں، میں دا ترجمہ انج کریا کرنا کہ جلوہ تیری ذات کا سو بسو ہے، کہ جلوہ تیری ذات کا سو بسو ہے. جڑا جڑا رب نو ہر جگہ مندا ہے ہاتھ کھڑا کر لوے. اللہ اپنے علم دے ذریعے ہر جگہ موجود ہے. اللہ ہر جگہ موجود تو مراد نہیں، اللہ جسمانی طور تے موجود ہے نال وہ اپنی قدرت کاملہ دے نال، اپنے علم دے نال ہر جگہ موجود ہے. مل کے سارے پڑھیے جلوہ تیری ذات کا سو بسو ہے، کہ جلوہ تیری ذات کا سو بسو ہے. جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے، جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے. فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ. جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے. اے جلوہ تیری ذات کا سو بسو ہے، جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے. ایک ناؤ باجوں سننے والا تکدا ہے بن نینا، او باج آواز دے بولنے والا، تینا اس بھائیاں بہنا. لم یلد ولم یولد. کنا باجو سننے والا تکدا ہے بن نینا، باز آواز دے بولن والا تے نہ اس بھائیاں بہنا. او وحدہ لا شریک ہے. اسی اس رب دے منن والے ہاں. ہن انہاں آکھیا سی کچھ چند گلاں توحید دیاں تے چند گلاں آداب رسالت دیاں سنایو. ہن میں آداب رسالت تے قرآن پڑھا. اللہ نے ارشاد فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. توجہ، اللہ فرما محبوبہ سے تو شاہد بنایا، مبشر بنایا تے نذیر بنایا. لفظ شاہد دا معنی ہے گواہ. کی معنی؟ اس ویلے تسی میرے گواہ ہو تے میں تہاڈا گواہ ہاں، تسی مینوں ویکھ رہے ہو میں تہاڈوں ویکھ رہا. ادا مطلب ہے ایک دوسرے دے گواہ ہاں. گواہ او ہوندا ہے جڑا موقع تے موجود ہوئے. انا ارسلناک شاہدا. اللہ فرما محبوبہ سے تو حاضر و ناظر بنایا. ہو سکتا ہے اتنے بڑے اجتماع چ کوئی بھائی شکیل صاحب کو نوجوان پڑھے لکھے اٹھ کے کہے آسی صاحب شاہد دا معنی تے گواہ ہوندا ہے، تسی حاضر و ناظر کیوں کر رہے ہو؟ یاد رکھو میری ملت دے نوجوانوں، شریعت مصطفیٰ وچ نبی نے بندے دی گواہی منظور نہیں. او دی وجہ اے عدالتہ میں رہن والے پوچھ لو کہ نبینا بندہ گواہی نہیں دے سکتا. او دی وجہ کیونکہ او موقع تے حاضر تے ہوندا ہے.
پر ناظر نہیں ہوتا کیونکہ انہوں نظر نہیں آتا. یہ مطلب ہے کہ گواہ وہ ہوتا جڑا حاضر بھی ہوئے تے ناظر بھی ہوئے. قرآن مجید اللہ نے رمضان شریف دے بارے فرمایا فمن شاہد منکم الشہر فلیصم. اللہ فرماندا جڑا رمضان شریف چ حاضر ہوئے اور روزے رکھے. یہ مطلب ہے شاہد مانا حاضر. فمن شاہد منکم الشہر فلیصم. اور آسان کر دے وہاں تسی جنازے دی نماز پڑھن جاندے ہو تو او دے چ کی پڑھ دے ہو اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا. یہ ترجمہ یہ بنتا ہے یا اللہ ساڑھے زندیاں نو بخش دے ساڑھے مردیاں نو بخش دے وشاہدنا جڑے گواہ تے حاضر نے نا انہاں نو بخش دے وغائبنا تے جڑے غائب نے نہیں آئے انہاں نو بخش دے. پڑھے لکھے بیٹھے اور آنا ٹاؤن والے سچی دسے ہو یہ جنازے دی دعا وچ شاہدنا دا معنی حاضر ہو سکتا ہے تے قرآن چ کمری والے دے باری انا ارسلناک شاہدا دا معنی حاضر نہیں ہو سکتا. اللہ نے فرمایا انا ارسلناک شاہدا محبوب ستانو حاضر و ناظر بنایا ومبشرا بشارتہ دین والا خوشخبریاں دین والا جنت دیاں ونذیرا ڈر سنان والا. جڑے کئی خطیب ممبراں تے بیٹھ کے ایویں ڈرائی جاندے نا ڈرائی جاندے لوگاں نوں دوزخ تو فرشتیاں تو قبر تو. قرآن وچ رب نے نبوت دی صفت کی بیان کیتی فرمایا ومبشرا ونذیرا. پہلے خوشخبریاں سناندے نے جے خوشخبری نال کوئی نہ آوے تے پھر ڈر سناندے نے. پہلے بشارت ہے پھر نذیر ہونا. یہ مطلب ہے کہ جڑے سنی علماء سانو جنت دیاں بشارتاں دے دے نا یہ کم ٹھیک ہے. اور میں ایک ساڑھے خطیب صاحب نے انہوں کو بیٹھا تو کہندے آسی صاحب ایویں لوگ دوزخ تو ڈرائی جاندے نے. میں نہیں جے کدے دوزخ دی گل کیتی. میں کہا کیوں تے کہنے لگے آسی صاحب جڑے پنڈ نہیں جانا راہ کیوں پوچھنا. جڑے پنڈ نہیں جانا راہ کیوں پوچھنا ہے تے ساڈا دوزخ نہ کی تعلق. اسی تے مصطفیٰ کریم دے غلام آنا انشاءاللہ ساڈا ایمان ہے سرکار نے بچا کے لے جانا. یہ تے مٹھی جی گل سناواں. حدیث پاک چاہتے حضرت انس بن مالک حضور دے صحابی انہوں نے گھر مہمان آئے تھے. انہوں نے دسترخوان تے کھانا سجایا تے جدو کھانا کھا کے لوگ اٹھے نا تے آپ نے دسترخوان دا کپڑا سمیٹ کے تے تندور دے وچ سٹ دیتا. مہمان عرض کیتی حضور دسترخوان گندا ہو گیا سی تے دھو لیندے تساں ساڑ دیتا ہے. فرمایا 2 گھڑیاں ٹھہرو. تھوڑی دیر دے بعد گئے تے تندور چ دسترخوان نکال کے کھولیا. وہ سڑیا نہیں صاف ہو گیا. پر انہوں نے عرض کیتی حضور اگ دا کام ہے ساڑ دینا پر تواڈے دسترخوان نے ساڑیا نہیں صاف کر دیتا ہے. آپ نے فرمایا اصل وجہ ہے ایک دن حضور بھی پرونے بن کے آئے سن. اس دسترخوان تے کھانا کھا کے نا تے نبی پاک نے اپنے عبداللہ والے ہاتھ اس طرح کر کے دسترخوان دے نال انگلیاں مبارک نو تے آپ فرماندے نے او دن گیا تے اج دا آیا میں نو کدے دھویا نہیں. میرا ایمان انہوں کملی والے دے ہاتھ لگے نہیں انہوں اگ نے ساڑنا نہیں. میں اگ وچ سٹ دینا تے اگ انہوں ساڑ دے نہیں صاف کر کے دے دے دیئے. جڑا قیامت نو کملی والے دی امت نو رب نے دوزخ جو سٹنا ہے نا ساڑن لئی نہیں ایویں صاف صوف کر ایویں صاف ہی کرنا. اتھے گناہ ہی ساڑنے نے سانو تے نہیں نہ ساڑنا کیونکہ جنت پاک لوگاں دی جگہ ہے. اللہ نے پاک کر کے بھیجنا ہے. گناہ ساڑ یار ابراہیم نمرود دی اگ وچ گئے تے اگ نے بیڑیاں ساڑ دیتیاں ابراہیم دا لو نہیں ساڑیا. انج قیامت نو کملی والے تے غلاماں دے گناہ ساڑے جانے. غلاماں نو اگ نے ہاتھ بھی نہیں لگانا. غلاماں نو ہاتھ نہیں لگانا. بس گناہ ساڑ کے پاک کر کے صاف کر کے جنت بھیجے جاون گے. میری ملت دے نوجوانوں کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم بشارت بھی دے دینے تے نال فرمایا نذیرہ ڈر بھی سنا دینے. ہن اس آیت دا اگلا حصہ پڑھا. اللہ نے فرمایا الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. اللہ نے فرمایا کملی والے تینوں شاہد تے مبشر تے نذیر بنایا لتؤمنوا باللہ ورسولہ تاکہ نبی دیاں شانہ ویکھے اللہ تے رسول تے ایمان لے آن. شانہ نبی دیاں ویکھن ایمان اللہ تے لے آن.